امام الانبیاء سید عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کو پوچھا کہ اے میرے صحابہ، اگر کسی دے گھر دے سامنے نہر گزر رہی ہوئے اور 5 مرتبہ اس نہر جا کے غسل کرے تو کیا وہ جسم تے کوئی میل کچیل باقی راسی؟ تو صحابہ کرام علیہ رضوان نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جس نے دن 5 مرتبہ غسل کرنا ہے یقیناً اس کے جسم تے کوئی میل کچیل باقی نہ راسی۔ تو میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بعین ہی اسی طرح مثال ہے 5 نمازاں دی کہ جیڑا بندہ باقاعدگی دے نال 5 نمازاں دے اندر حاضر ہوندا ہے تو اللہ تعالیٰ دی ہر قسم دی ظاہری و باطنی میل کچیل نو دور فرما دیندا ہے۔ یعنی نماز اے انسان دے ظاہر نو بھی پاک کر دی اور نماز انسان دے باطن نو بھی روشن اور اجاگر کر دی۔ حتیٰ کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر میری امت نو فجر اور عشاء دی نماز دی اہمیت دا اندازہ ہو جاندہ کہ انہاں دو نماز اندر یعنی فجر اور عشاء دے اندر اللہ تعالیٰ نے کتنیاں برکتیں رکھیاں، تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ یہ لوگ ضرور حاضر ہوندے اگرچہ انہوں گھسٹ کے مسجد تک آنا پوندا، یعنی چل کے آن دی طاقت نہ بھی رکھ دے تو اگر انہوں پتہ لگ جاندہ کہ عشاء اور فجر اللہ کتنیاں برکتیں رکھیاں تو فرمایا اپنے وجوداں رگڑ کے مسجد لے آندے اور اللہ تعالیٰ دی وہ برکتاں سمیٹن دی کوشش کر دے۔ دعائے خالق عز و جل دی بارگاہ کہ اللہ تعالیٰ سانو باقاعدگی دے نال نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔